الحمد للہ الذی لا مانع لحکمہ ولا ناقض لقضائہ والصلاۃ والسلام علی سید انبیائہ وسند اولیائہ وعلی احبابہ المعارضین لأعدائہ وعلى آلہ واصحابہ وآل بیتہ وعترتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والبرہان الرشید فانکحوا ما طاب لکم من النساء مثنى وثلاث ورباع وقال النبي صلى الله تعالى عليه وآله وسلم النكاح من سنتي فمن راغب عن سنتي فليس مني آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين یا صاحب الجمال و یا سید البشر من وجهک المنیر لقد نبر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد خدا بزرگ توئی قصہ مختصر شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سرداد نداد دست در دست یزید حقا کے بنائے لا الہ است حسین بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما تمام احباب بلند آواز نہ پڑھو صلاۃ و سلام علیک یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ۔ اپنی تعداد ویکھ کے تے سردی ویکھ کے ٹھنڈے نہ ہو جاؤ، ذرا ہمت کرو۔ اللہ خیر فرمائے تعداد یہ دنیا دارہ دے جلسے میں ویکھی جاندی ہے، جدی محفل چ اسی بیٹھے ہیں وہ تعداد نہیں ویکھدے، وہ عشق رسول نال سینہ ویکھدے نے تے سینہ ویکھ کے نواز دیندے نے۔ ذرا سارے اچھی آواز پڑھو صلاۃ و سلام علیک یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک و اصحابک یا خاتم المعصومین۔ اللہ جل جلالہ دی حمد و ثناء، نبی رحمت شفیع امت شافع محشر صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ تے مطہرہ تے درود و سلام عرض کرن تو بعد اللہ پاک دے فضل تو دے محبوب دی عطا نال اج اسی اپنی زندگی دی ایک انیری رات نو او دے محبوب دے ذکر نال روشن کر کے بیٹھے ہیں۔ رب ساڈا بہنا قبول فرمائے، ساڈا آونا قبول فرمائے تے کل ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ مبارکباد دے مستحق نے مرزا عنایت صاحب، انہاں دے صاحبزادے مرزا جنید صاحب، مرزا جمشید صاحب کہ جتھے لوگ اس خوشی دے موقع تے رب نو بھول کے تے او معاملات کر لیندے نے کہ جیڑی شریعت اجازت نہیں دیندی، لیکن رب نے انہاں نو ایسا کام لایا ہے کہ اس خوشی دے موقع تے بھی رب تے رب دے رسول نو نہیں بھولے، اس خوشی دے موقع تے بھی او دے محبوب دے ذکر دی محفل سجا لئی۔ میں 2 تو 3 شعر پڑھاں گا تے ویکھاں گا کہ تہاڈا کوئی ذہن ہے بیان سنن دا یا پھر دعا کر لویے۔ امید ہے کہ انشاءاللہ تسی من دسو گے کہ ذہن ہے ساڈا سنن دا۔ حضور دے بارے شاعر لکھدا ہے، کہندا ہے اللہ اللہ شاہ کونین جلالت تیری، اللہ اللہ شاہ کونین جلالت تیری، فرش کیا عرش پہ جاری ہے حکومت تیری، فرش کیا عرش پہ جاری ہے حکومت تیری۔ کہندے نے کہ تیرے انداز یہ بتاتے ہیں کہ خالق کو تیرے، یا رسول اللہ تیرے انداز یہ بتاتے ہیں کہ خالق کو تیرے پسند آئی ہے سب حسینوں میں صورت تیری۔
جڑا ہوں دوواں شیراں تے نہیں بولیا میں ویکھاں تے کہیں چپ کردا اگلے شیر تے. شاعر نے کمال کر دیتا. پہلے تو کیا نا کہ تیرے انداز یہ بتاتے ہیں کہ خالق کو تیرے پسند آئی ہے سب حسینوں میں صورت تیری. اگر شاعر کہندا ہے اور دیکھنے والے جڑا میرے مصطفیٰ نو ویکھدا او کہندا کی یہ کہندے نے دیکھنے والے کہا کرتے ہیں اللہ اللہ. دیکھنے والے کہا کرتے ہیں اللہ اللہ. یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری. یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری. اللہ کریم جل جلالہ دے لا ریب قرآن وچوں آیت مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا. خالق کائنات نے ارشاد فرمایا فَانْكِحُوا مَا طَابَ لَكُم مِّنَ النِّسَاءِ مَثْنَىٰ وَثُلَاثَ وَرُبَاعَ. رب فرماندا ہے اے میرے محبوب دے غلاموں، اے میرے محبوب دا کلمہ پڑھن والےو، شادی کرو، نکاح کرو اپنی مرضی دی تے پسند دی عورت نال. ما طاب لکم جو تمہیں پسند ہو. من النساء عورتوں میں سے مثنا 2 و ثلاثہ 3 و رباع یا 4. فرمایا فَإِنْ خِفْتُمْ أَلَّا تَعْدِلُوا فَوَاحِدًا. فرمایا اگر تانوں ڈر ہوئے کہ 2 بیویاں کیتیاں یا 3 کیتیاں تے انہاں چ میں انصاف قائم نہیں رکھ سکدا میں پھر ایک شادی کر لوں. رب دا قرآن حکم فرما رہا ہے کہ اپنی مرضی دی عورت نال شادی کرو. آقا صلی اللہ علیہ وسلم حدیث پاک وچ ارشاد فرمایا ان نکاح من سنتی کہ نکاح کرنا اے میری سنت ہے. فرمایا فمن راغب عن سنتی فلیس منی. میرے مصطفیٰ نے فرمایا جن نے نکاح نہ کیتا او دا میرے نال تعلق ہی کوئی نہیں. جن نے نکاح نہ کیتا فلیس منی او دا میرے نال تعلق ہی کوئی نہیں. نکاح دے بارے قرآن تے رب نے فرمایا نکاح کرو، حدیث میرے مصطفیٰ نے فرمایا نکاح کرو. علماء فرماندے نے کہ انسان جس وقت بھی زندگی دے ادوار وچ گزردا ہے تے انسان دے حالات شرعی اعتبار نال مختلف ہوندے نے نکاح دے اعتبار تے. فرماندے نے بعض اوقات اس طرح ہوندا ہے کہ بندے تے نکاح کرنا فرض ہوندا ہے، بعض اوقات بندے تے نکاح کرنا سنت ہوندا ہے، بعض اوقات بندے تے نکاح کرنا حرام بھی ہوندا ہے. فرماندے نے فرض کس ٹائم ہوندا ہے؟ فرماندے نے کہ جس ٹائم بندہ بیوی نو خرچہ دے سکدا ہوئے، نان نفقہ دے سکدا ہوئے تے باقی سارے معاملات بھی درست ہون تے اونوں ڈر ہوئے کہ اگر میں شادی نہ کیتی تے میں حرام کاری وچ پی جانا ہے. علماء فرماندے نے اس بندے تے نکاح کرنا فرض ہے. دوسرا وہ بندہ جس واسطے سنت ہے کہ انہوں اپنا حرام کاری چ پین دا شبہ نہ ہوئے، نان نفقہ دے سکتا ہے، سارے معاملات ٹھیک نے، بیوی دے حقوق ادا کر سکتا ہے تے اون دے واسطے نکاح کرنا سنت ہے. فرمایا اگر او دی حالت ہے کہ نان نفقہ بھی نہیں دے سکتا، عورت دے حقوق بھی ادا نہیں کر سکتا، فرمایا ایسے بندے تے شادی کرنا حرام ہے. مختلف اعتبار نال بندے دے شادی دے معاملات تے مختلف حکم لگتا ہے. انہاں میں شادی اپنی اولاد دی کرنے ہیں، بچیاں دی کرنی ہے. عام طور تے اسی جڑے دنیا دار بندے ہیں نا تے ساڈے ذہن وچ دنیاوی معاملات ہوندے نے کہ اسی کڑی والوں دا ہوندا ہے کہ اسی شادی اوتھے کریے جتھے موڑے والے پیسے والے ہون. ساڈے معاشرے دا ایک معذرت نال المیہ اس وقت میں بیان کرنا غلط نہیں ہے بات جڑی میں کر رہا. تے لڑکی والوں دا ذہن ہوندا ہے، لڑکے والوں دا ذہن ہوندا ہے کہ بعض اوقات ہوندا ہے کہ لڑکی اچھی ہوے، نیک ہوے، سارا وہ ساری چیزاں بھی ہوندیاں نے نال، لیکن نال ہوندا ہے کہ جہیز کتنا لبے دا. بعض اوقات ڈیمانڈ بھی کر دیندے نے معاذ اللہ کہ اینا جہیز دیو گے تاں اسی برات لیاونی تواڈے ویڑے. لیکن اگر اسی اپنے بزرگاں نو ویکھیے یا اپنے اسلاف نو ویکھیے کہ او اپنی اولاد دی شادی واسطے کیڑی شے ویکھدے سی. حضرت شیخ کرمانی رحمت اللہ تعالی علیہ تاجر بھی نے، یعنی کہ مالدار فرداں وچوں نے، تے زمانے دے مننے پروانے ولی بھی نے. بادشاہ دا پیغام آیا حضرت تواڈی بیٹی نال میں اپنے شہزادے دی شادی کرنا چاہنا. شیخ کرمانی فرمایا منو کچھ دن دی مہلت دے، میں سوچ کے دساں گا. ہن آپ دی بیٹی ہے شیخ کرمانی رحمت اللہ تعالی علیہ واسطے بیٹی واسطے بادشاہ دے شہزادے دا رشتہ آ رہا ہے. بادشاہ کو مہلت منگی، مہلت مانگ کے خود شیخ کرمانی رحمت اللہ تعالی علیہ رات دے وقت اٹھ کے علاقے دیا مسجداں وچ پھرنا شروع کر دیندے
تے جا کے ویکھ دے کہ کیا کوئی ایسا نوجوان ہے جڑا ساری دنیا سو گئی ہے تے ہن بھی رب نوں منان واسطے بیٹھے ہے. ایک مسجد وچ پہنچے تے ویکھیا ایک نوجوان سجدے سر رکھ کے رو رہا ہے. آپ اس نوجوان دے کولے بیٹھے. اس نوجوان نے سلام پھیریا. آپ نے پوچھا پتر شادی ہوئی آ؟ کہنے لگا حضرت نہیں. فرمایا شادی کرنی آ؟ کہنے لگا منو کڑی کنے دینی؟ میں تے غریب ہاں, ماں پیو بھی کوئی نہیں, کماندا بھی کوئی نہیں, میں تے رب دے کار چ اتنے بیٹھا رہنا. ایک ماڑی جی میری چگی ہے, تھوڑا جا میرا اتنے رہن دا سارا سامان ہے, تو میں تو اتنے رہنا. حضرت منو کڑی کنے دینی؟ آپ نے فرمایا میں اپنی بیٹی دی شادی کرنا تو قبول کر لے. ویکھو بادشاہ وقت دے پتر دا رشتہ آیا ہے, لیکن آپ نے بادشاہ دے پتر نو فوقیت نہیں دیتی. اے نہیں آکھیا کہ میں اپنی تی بادشاہ دے کار دے دیواں بڑی سکھی رہے دی, بلکہ آپ نے فرمایا کہ منو کار والا اپنی بیوی دا ایسا چاہیے ہے, اپنی بیٹی دا ایسا مرد ہوئے, شوہر میری بیٹی دا, کہ جیڑا دنیا ہوئے نہ ہوئے لیکن رب دے کے سجدہ کرنے والا ہوئے. آپ نے طے کیتا. اس لڑکے نے خود اپنے کولوں پیسے دیتے. آپ نے فرمایا پتر شادی دی تیاری کر, فلاں تاریخ نو تیری شادی ہے. ان شادی دا وقت آیا, نکاح ہویا. ان شیخ کرمانی دی بیٹی, آپ نے اپنی اولاد کی تربیت کیسی کی ہے. آپ دی بیٹی جناب شادی ہوئی, جس ٹائم اس لڑکے دے گھر گئیاں, چھوٹا سارا کمرہ ہے, جس ٹائم اندر تشریف لے گئیاں تے نظر پئی کہ ایک سائڈ تے ایک جگہ بنی ہے, کڑا, کڑے دے وچ پانی پیا, اتنے دے ایک سکی روٹی پئی ہے. آپ دی بیٹی اتھے بوئے تو واپس نکل آئی. لڑکا کہنے لگا میں شیخ صاحب نو آکھیا آیا تہاڈی تی تسی مالدار لوگو غریب دے گھر کتھے رہنا سی. میں انہوں نے پہلے دسیا سی تہاڈے ابا جان نے زبردستی مینوں منا کے تے میری شادی کروائی ہے. مینوں پتہ ہے حضرت تہاڈی جڑی تی ہے وہ بڑے ناز نخرے نال پلی ہے تے اونے میرے گھر کون نہیں ٹھہرنا. آپ دی تی فرمان لگی میں اس واسطے نہیں چلی کہ تیرا گھر چھوٹا ہے, میں اس واسطے چلی ہاں کہ تیرے رب تے بھروسہ ہی کوئی نہیں, رب تے توکل ہی کوئی نہیں. کہنے لگا ہویا کہ یہ من دسو تے صحیح. آخیا روٹی کیوں رکھی آ؟ کہنے لگا میں روزہ رکھیا تے میں شامی روزہ کھولنا ہے. تے آپ دی بیٹی کہنے لگی کہ تینوں رب تے بھروسہ نہیں, جڑا رب سویرے کھوا سکتا شامی بھی کھوا سکتا ہے. جس رب نے سحری ٹائم روزہ رکھن واسطے رزق عطا کیتا ہے, اور رب تے روزہ کھولن واسطے بھی رزق عطا فرمائے. جس طرح اس لڑکے نے گل سنی, معذرت کی تھی, فوراً روٹی چکی صدقہ کر دی. بزرگ ساڈے اپنی اولاد کا رشتہ کرنے واسطے اے چیز ویکھدے سن. نوجوان دا نام ہے ابو صالح, نہر دے کنارے بیٹھے نے, کچھ سوچ وچار ہو رہی ہے, کچھ سوچ رہے نے. اچانک ویکھیا کہ ایک سیب پانی وچ نہ چلدا آ رہا ہے نہر دے. سیب چکیا, چک کے کھا لیا. سیب کھان تو بعد خیال آیا یار میں تو پتہ نہیں سیب دا مالک کون ہے, کدا سیب ہے, میں تو بغیر اجازت تو کھا گیا. ویکھیا جے ذرا اسی کی کچھ کھا جانے, کدی ڈکار بھی نہیں ماریا سی. حضرت سیب کھادا. ان ابو صالح کی کہنے لگے, کہندے نے یار پتہ نہیں سیب کدا ہے, او دا مالک کون ہے. ان جنم ذہن وچ خیال آیا تے کہندے نے جو مرضی ہو جے, سیب دا مالک بھی میں ڈھونڈاں دا تے ایک سیب دی معافی بھی لواں دا. ان جس پاسوں پانی آ رہے اس پاسے چلنا شروع کیتا. چلدیاں سامنے ویکھا ایک باغ ہے سیباں دا, او دے جڑے پودے نے نا او دے شاخاں پانی وچ لٹکیاں نے. سمجھ آ گئی کہ ایتھوں ہی سیب گیا ہونا. اندر باغ وچ پہنچے, باغ وچ اندر بابا بیٹھے, بابے دا نام عبداللہ سوموئی. بابا جی بیٹھے نے تے اندر جا کے ابو صالح کہندا حضرت تسی باغ دے مالک ہو؟ آکھا جی میں ہی مالک ہاں. کہنے لگے کہ میں جڑا نا وہ ایک غلطی نال سیب کھا لیا تو دی معافی منگن آیا ہوں. ہوں عبداللہ سومی صرف باغ دا مالک نہیں, وقت دا ولی بھی ہے. جس ٹائم ویکھیا نا عبداللہ سومی نے کہ اے بندہ ایک سیب معاف کروان آ گیا ہے, تو عبداللہ سومی کہا اگر پتر سیب معاف کروانا میریاں 2 شرطاں نے. کہنے لگا کیڑیاں 2 شرطاں؟ کہندا پہلی شرط ہے کہ میرے ایک سیب دے بدلے تو 2 سال میرے باغ دی رکھوالی کرنی ہے, میرے باغ چ مالی بن کے رہنا ہے. تو عرض کی دوسری شرط, کہنے لگا پہلی شرط پوری ہوئے, دوسری شرط پھر دساں دا. 2 سال گزرے, 2 سالاں بعد ابو صالح پھر بابا جی دی بارگاہ آکھا حضرت پہلی شرط پوری ہو گئی, دوسری شرط دسو. کہنے لگا دوسری شرط اے وے کہ میری ایک بیٹی ہے جنوں اکھاں تو نظر کھ نہیں آندا, کنا تو سنوی کوئی نہیں, زبان تو گنگی ہے, ہاتھ پیروں دے کام کو نہیں کردے, او دے نال شادی کرنی پینی ہے. حضرت وہ تے سر پھاڑ کے بہ گیا. ایک سیب معاف کروانا ہے,
تے بابا جی نے کڈی اوکھی شرط رکھ ساڈے وچ کوئی ہوندا سی آدے بابا جی نہ کرو سے معاف خیر ہی ہے یقیناً اسی آئی کہندے لیکن ابو صالح کہن لگے حضرت اگر میں تہاڈی اس طرح دی معذور بیٹی نال شادی کر لواں تے مینوں سیب دی معافی لب جائے دی فرمایا اگر شادی کر لے تے معافی لب جائے دی کہن لگے میں تیار ہوں میں تہاڈی بیٹی نال شادی بھی کر لینا وہ نکاح ہویا نکاح ہونے تو بعد رات جس ہم کمرے پہ تشریف لے کے گئے نا گھونگھٹ چکیا تو اگے ایک خوبصورت عورت بیٹھی ہے کہ آخیا السلام علیکم ورحمۃ اللہ عورت نے بول کے آخیا وعلیکم السلام ورحمۃ اللہ ویکھیا عورت دی اکھاں بھی سلامت ہے زبان بھی کان بھی کام کر رہے ہیں ہاتھ بھی ٹھیک نے پیر بھی ٹھیک نے گھبرا کے کمرے جو باہر تشریف لے آئے کمرے جس ٹائم باہر تشریف لے آئے تو عبداللہ سومی کہنے لگے حضرت اندر کیڑی بیوی بٹھا سڑی جے اور میری بیوی تو نہیں ہے بابے نے کہنے لگے تیری بیوی ہوئی ہے آخنا لگا تسی فرمایا کہ میری بیٹی دی اکھاں بھی کوئی نہیں کان بھی کوئی نہیں کام کردے زبان بھی کوئی نہیں کام کردی منہ تو بول بھی نہیں سکتی کنا تو سن بھی نہیں سکتی اکھاں تو ویکھ بھی نہیں سکتی اگر جڑی اندر بیٹھی ہو تو سارا کچھ دا جسم ٹھیک ہے آپ نے فرمایا پتر جس ٹائم تو سیب بخشوان آیا نا ایک مینوں سمجھ اسی ٹائم آ گئی سی کہ تو وہی نوجوان ہے جڑا میری بیٹی دے قابل ہے فرمایا حضرت پھر دسو کہ تسی یہ گل کیوں کی تھی کہ تہاڈی بیٹی اتنی معذور ہے آپ فرمان لگے میں ایس واقعہ کیا تھی کہ میری بیٹی اکھاں تو انی ہے کہ میری بیٹی نے جدوں دی پیدا ہوئی ہے اج دن تک کسے غیر محرم نہیں ویکھیا میں ایس واقعہ کیا تھی کہ میری بیٹی کنا تو ڈوری ہے اج دن تک میری بیٹی نے کدی بھی کنا نال رب دی نافرمانی والا حرام کام نہیں سنیا میں ایس وقت کیا تھی کہ میری بیٹی گنگی ہے زبان کم نہیں کرتی اج تک میری بیٹی نے کدی زبان تو حرام لفظ نہیں بولیا رب دی نافرمانی نہیں کیتی میں ایس وقت کیا تھی کہ میری بیٹی ہتھاں تو معذور ہے میری بیٹی نے اج دن تک ہتھاں نال کدی حرام کام نہیں کیتا میں اس واسطے کیا تھی کہ میری بیٹی پیرا تو معذور ہے آج دن تک میری بیٹی نے پیرا نال چل کے حرام والے نہیں گئی فرمایا پتر اس واسطے کیا تھی انج میری بیٹی بالکل صحیح سلامت ہے تے اوہی تیری بیوی ہے جا پتر اپنی بیوی نو اپنے کار لے دیکھو کیسی رب نے شان عطا فرمائی نا لوکاں نو ساڈے جڑے بزرگ سن اپنی اولاد دی تربیت کیسی کی تھی کہ حضرت زندگی پوری گزر گئی کدی غیر محرم مرد نو نہیں ویکھیا زندگی پوری گزر گئی کدی کنا نے حرام نہیں سنیا حضرت ویکھو جس ٹائم پتر ایڈا جس ٹائم ابو صالح نوجوان ہے جوانی دی عربے سے رب دا خوف ہے نا رب دا ڈر ہے نا کہ رب کل قیامت نو ایک سیب دا میرے کو حساب نہ لوے جوانی دی حالت دے اندر ایک سیب معاف کروان واسطے ٹر پیا جس ٹائم ابو صالح جیسا نوجوان اگر ایک بندہ رب دا ہو کے تے مصطفیٰ دا کلمہ پڑھے تے پڑھ کے تے اینا خوف خدا رکھن والا ہوے تے جیڑی او دی بیوی ہے او بیوی بھی کوئی عام عورت نہیں زندگی پوری وچ کدی حرام نہیں کیتا کدی حرام چل کے نہیں گئی کدی حرام ویکھیا نہیں کدی حرام سنیا نہیں جس ٹائم چور اینا رب دا خوف رکھنے والا ہوئے جس وقت بیوی رب دی شریعت دی ایڈی پابند ہوئے ہر وقت مصطفیٰ دی شریعت تے چلنے والے ہون تے رب دی ذات گواہے ایک کائنات گواہے کہ رب جس ٹائم انہاں نو اولاد عطا فرماندا ہے اولاد وڈی ہو کے غوث اعظم جیلانی بن گئی اے نوجوان تے عورت کوئی اور عورت نہیں میرے تواڈے 11ویں والے پیر غوث پاک رحمت اللہ تعالی علیہ ابو صالح غوث پاک دے ابا جی نے تے ام خیر فاطمہ میرے غوث پاک دی والدہ دا نام ہے جس ٹائم والدین اس طرح دے ہوندے تے اولاد بھی رب نے عطا فرمائے گا کیونکہ شادی دا موقع ہے جس ٹائم کسی بندے دی شادی ہوندی ہے زندگی ایک نیا سفر ہوندا ہے خود نیکیاں کران گے نیک کمال ٹران گے نا تو انشاءاللہ رب خیر فرمائی تے ساڈی اولاد بھی نیک ہو رہی ہے میرے مصطفیٰ نے حدیث پاک فرمایا آپ نے فرمایا ادبو اولادکم ثلاث خصال میں اپنی اولاد نو 3 شیواں لازمی سکھاؤ کنیاں شیواں او بول چھوڑو کنیاں شیواں 3 کیڑیاں کیڑیاں فرمایا حب نبیکم سب تو پہلے اپنی اولاد نو اپنے نبی دی محبت سکھاؤ فرمایا دوسری چیز فرمایا حب اہل بیت ہی اپنی اولاد نو اپنے نبی دی محبت سکھان تو بعد میرے مصطفیٰ نے فرمایا اپنے نبی دی اہل بیت دی محبت سکھاؤ
میں فرمایا تیسری شے وا قراءۃ القرآن، اپنی اولاد نو نبی دی محبت سکھا کے، اہل بیت دی محبت سکھا کے پھر اپنی اولاد نو قرآن پڑھنا سکھا۔ اگر بندہ اس حدیث پاک نو سامنے رکھ کے اپنی اولاد دی تربیت کرے تے اپنی اولاد نو اے سب چیزاں سکھائے تے یقین کرو اولاد جوان ہو کے ماں پیو دے قدماں تے ڈگن والی بندی ہے، ماں پیو دا گلا پھڑن والی نہیں بندی۔ اگلے دن میں ایک واقعہ پڑھا، مفتی صاحب لکھیا اپنی کتاب دے اندر، فرماندے نے ایک نوجوان لاہور یونیورسٹی دے اندر چلا گیا، دنیاوی تعلیم حاصل کر رہا ہے، پنڈ وچ رہن والا بندہ ہے، والد زمیندار ہے۔ وقت گزریا، ایک دن والد دا دل کیتا کہ میں اپنے پتر نو لاہور جا کے مل کے آواں۔ ساڈے پاکستان دا واقعہ ہے، توجہ فرمایا جی، پاکستان دا واقعہ ہے۔ وہ نوجوان یونیورسٹی پڑھ رہا ہے، مفتی صاحب فرماندے نے کہ او دا ابا اتو گیا، لاہور پہنچیا، لاہور جا کے یونیورسٹی دا پتہ کیتا۔ جس ٹائم اپنی مطلوبہ جگہ تے وہ بندہ پہنچیا نا، وہ پنڈ والا لباس دھوتی پائی، اتنے سلوکا کرتا پایا تو جناب اپنے پتر نو بڑے چاواں نال ملن واسطے نا وہ بندہ ٹر گیا۔ انہیں ویکھا جی اگر اولاد نو بندہ دنیا اینی پڑھا دے کہ یہ بھی نہ پتا ہوئے کہ پیو دی عزت کیویں کرنی تو پھر اولاد کر دی کی یہ والدین نال۔ حضرت مفتی صاحب فرماندے نے جس ٹائم وہ بندہ پہنچیا تو انہیں آخیا میں اپنے پتر نو ملنا ہے، انہیں بلایا، نال دے کچھ دوست بھی سن۔ جس ٹائم انہیں ویکھا کہ ابا میرا پنڈ والا لباس پا کے آ گیا تے اگر میں نہ دسیا کہ میرا پیو ہے میری تو بےزتی ہو جانی ہے۔ اگاں آیا، جس ٹائم انہوں ملے حضرت، مل کے تے دوستاں پوچھا کون ہی؟ کہنے لگا ساڈا کار نوکر ہے، یہ نوکر ہے ساڈا۔ ابے ری اتوں واپس پلٹے دے اکھاں چترو تے لے کے واپس کار آ گئے۔ دنیا پڑھان دا نتیجہ اولاد نو نبی دی محبت، اہل بیت دی محبت، قرآن دی قرات اگر سکھائی ہوندی، دین سکھایا ہوندا تے کدی بھی اولاد اینج نہ کرے۔ ملا جیون رحمت اللہ علیہ اپنے زمانے دا بہت بڑا عالم دین، شاہ جہاں بادشاہ گزرے جنہیں تاج محل بنوایا، شاہ جہاں دے دربار دے اندر ملا جیون رحمت اللہ تعالی علیہ مشیر خاص تھی شاہ جہاں دے۔ ایک دن شاہ جہاں دے نال تخت تے بیٹھے نے کہ آپ دے والد آپ ملن آ گئے۔ والد ملن نے سامنے دیکھا، والد تشریف لے آ رہے نے۔ ملا جیون اپنی کرسی تو اٹھے، جا کے اپنے والد دے ہاتھ چومے، ہاتھ چوم کے قدم چومے، قدم چومن تو بعد ملا جیون اپنے سر دی پگڑی کھولی، پگڑی کھول کے اپنے والد صاحب دے پیر صاف کیتے، پیر صاف کر کے والد صاحب دا ہاتھ پڑیا، لیا کے شاہ جہاں دے نال تخت تے بایا تو فرمایا بادشاہ سلامت اے میرے والد محترم نے، دین پڑھے سی نا، فرمایا اے میرے والد محترم نے۔ بادشاہ کہنے لگا کہ حضرت تواڈے والد محترم نے تے اے ساڈے کول رہن دے تے اے شاہی مہمان نے، دی پوری سہولیات نال دی خدمت کیتی جائے دی۔ ملا جیون رحمت اللہ تعالی علیہ آپ دے والد گرامی فرمان لگے، آپ نے فرمایا کہ بادشاہ میں تیرا مہمان بنن نہیں آیا، میں تے ویکھن آیا تھا کہ میرا پتر بادشاہ دے محل وچ رہندا ہے، بادشاہ کول رہ کے کدھر دین تو ہٹ تے نہیں گیا، اے مسلمان ہی کہندے میں اللہ دا فضل ہے، ویکھ لیا میرا پتر مسلمان ہے تے میں ہی ویکھن آیا تھا، میں چلا تو بزرگ تشریف لائے۔ تو دو واقعات میں علیحدہ سنائے، اگر دنیا پڑھاؤ تو اولاد کی دیندی ہے، اگر دین پڑھاؤ تو پھر اولاد کی دیندی ہے۔ لیکن اے دے واسطے میں سمجھنا ضروری ہے وے اسی اپنی اولاد دی چنگی تربیت تاں کر سکنے ہاں جی اگر اسی خود بھی انہاں کماں تے عمل کردے ہو۔ اگر والد صاحب خود نماز نہ پڑھدے ہون تے حضرت کس منہ نال اولاد نوں آکھن دے پتر چل نماز پڑھ کے آ، نہیں کہہ سکدے۔ والد صاحب سگریٹ لایا ہوئے تو اولاد نوں پہ آکھن پتر نہیں سگریٹ چھکنا چنگی گل نہیں ہے، خود پہلے کام کرنے پین دے۔ اسی خود سوچ کے نا میرے سمیت سارے کہ اسی ویکھیے اسی آخری باری قرآن کدو کھولیا سی تے کدو کھول کے پڑھیا سی، سوچ کے سانو سمجھ آوے ساری اولاد قرآن پڑھن کیوں نہیں مسجد جاندی، وجہ کی اسی خود نہیں قرآن کھول دے تو جنہوں نے اسی منن والے ہاں وہ قرآن کنج پڑھدے سی۔ حضرت اگر اولاد نو قرآن پڑھانا ہے تو خود قرآن پڑھو، خود قرآن نہیں پڑھیں گے قاری صاحب تے اولاد بھی قرآن نہیں پڑھے گی۔ میرے پیر مولا علی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بارے چاہتا کہ آپ رب نے شان عطا فرمائی سی کہ مولا علی گھوڑے تے بہن لگ دے، ایک رکاب جو پیر رکھ دے سن تے قرآن شروع کر دے سی، دوجی سائڈ تے پیر رکھن تو پہلے پورا قرآن مکمل سنا پڑھ لیندے سن، پورا قرآن مکمل پڑھ لیندے سن۔ وہ ایک جیلم دا وہ کہ میں انہوں نے آکھا میں ممبر رسول دے بیٹھے ہاں، وہ کہندا حضرت اے جھوٹ ہے اللہ معاف کرے، کہندا مولا علی کو لہن دا کوئی کمال نہیں سی،
کہندے ہے ککن ہو سکتا ہے ایک رکعت چ پیر رکھن دوجا رکھن تو پہلے پورا قرآن پڑھ لین؟ وہ جی اینے منٹ لگتے ہیں اینے گھنٹے لگتے ہیں قرآن پڑھدیاں. میں کہا بے وقوفا اے مولا علی دی کرامت ہے. کہندے عقل چ نہیں آندی. میں کرامت کہندے کنوں نے؟ کرامت ہوندی ہوے جنوں عقل نہ مننے بندہ کر نہ سکدا ہوے تے رب اپنے نیک بندے نو طاقت عطا فرمائے اونوں تے کرامت کہندے. رب نے مولا علی نو شان عطا فرمائی کہ آپ قرآن اس طرح پڑھتے سی. تے بی بی زہرا پاک رضی اللہ تعالی عنہا آپ قرآن کیسے پڑھدیاں سی؟ روایتاں وچ آندا کہ آپ فرماندیاں نے کہ میں جس ٹائم اپنے گھر وچ ہوندی ساں تے میں ایک ہاتھ نال چکی چلاندی سی، ایک ہاتھ نال بی بی زہرا پاک رضی اللہ تعالی عنہا ایک ہاتھ نال چکی چلاندیاں نے، ایک ہاتھ نال حسنین کریمین دا جھولا جلاندیاں نے. فرماندے زبان تو میں قرآن پڑھدی ساں تے اپنے دل نال قرآن دی ہر آیت دی تفسیر کردی ساں. جس ٹائم مولا علی قرآن پڑھتے نے تے آپ گھوڑے دے سوار ہونے لگے قرآن شروع کرتے ہیں، دوسری سیر تے قدم رکھن تو پہلے پہلے مولا علی پورا قرآن مکمل پڑھ لیندے نے. تے بی بی زہرا پاک رضی اللہ تعالی عنہا آپ دا کی کمال ہے، ایک ہاتھ نال چکی چلا رہی نے، ایک ہاتھ نال امام حسن و حسین دا جھولا جلا رہی نے تے آپ زبان نال قرآن پڑھ رہی نے، دل نال اس قرآن دی آیت دی تفسیر کر رہی نے. جس ٹائم باپ ایج قرآن پڑھتا ہوئے تے ماں ایج قرآن پڑھتی ہوئے تے پھر اولاد دنیا ویکھ دیئے کہ اولاد دا جسم کربلا دی ریت تے پہ آندا ہے تے او دا تن نیزے تے بھی قرآن سنا رہا ہوں، او دا سر نیزے تے چڑھ کے بھی لوکاں نوں رب دا قرآن سنا رہا ہوں. وجہ کی یہ کہ والدین قرآن پڑھتے ہیں. اگر حضرت اج مرزا جمشید صاحب بیٹھے نے، جنید صاحب تشریف فرمانے، اگر اسی چاہنے ہیں کہ ساری اولاد بھی کل نو نیک بنے تے قرآن پڑھن والی بنے تے اج نیت کرو اگر اسی اگے قرآن نہیں سی پڑھتے تے اج تو قرآن پڑھنا شروع کر دیں گے. اگر اگے نماز نہیں سی پڑھتے تے اج تو پڑھنی شروع کریں گے. اگر اسی خود چنگے راہ تے ٹریں گے سانو وے کہ ساری اولاد بھی چنگے راہ تے ٹر پائے انشاءاللہ عز و جل. اللہ پاک دی بارگاہ دعا ہے رب کائنات سانو سارے نو اپنے محبوب دی اسوہ حسنہ تے عمل کرن توفیق عطا فرمائے، اپنے محبوب دی سیرت تے چلن توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ.